السلام علیکم۔ ہن میں سلام وی کر لینی تہانوں۔ ہولی ہولی اوپر میں چڑھ کے آئی آں تے، کی کہندے نیں، میں اج اوپر روم وچ آئی، میں کہیا چلو تھوڑا جیہا میں دیکھاں۔ ایہہ کمرے دے نال میریاں بڑیاں یاداں وابستہ نیں، بہت ہی اچھیاں یاداں۔ جدوں میں یوٹیوب شروع کیتا، اودوں یوٹیوب چینل تے اودوں مینوں بالکل کچھ ذرے بولنا شولنا تے آندا ہی نہیں سی۔ سچی گل اے کہ بس اک چینل بنا لیا تے اوہ کیمرے نوں دیکھ کے اینا ڈر لگدا سی تے اوہ بولیا نہیں جاندا سی۔ بہرحال میں ایتھے بیٹھ جانی ساں یا ایتھے نیچے کرسی رکھ کے نال، تے فیر اوہ کدی نور فاطمہ کیمرہ پھڑ کے، میں کچھ وی بولدی نہیں ساں، کر دیندی سی۔ کدی، کی کہندے، میں خود ہی۔ فیر آہستہ آہستہ فیر تھوڑا بولنا آ گیا، کیمرے دی جھجک ختم ہو گئی۔ پر نا ایسا لگدا سی کوئی بس استاد جی، ہیڈ ماسٹر کھڑے نیں، ہنے ہی آئے گی اس پاسے چپیڑ کہ جے کوئی غلط بول دتا گیا۔ مینوں اودوں ایہہ وی نہیں پتا سی کہ اگر تہاڈے کول غلط بولیا جاوے تے تسی ایہنوں کٹ کر کے فیر دوبارہ جوڑ دوو۔ تے میں کہندی سی، ہائے غلط بولیا گیا، نور فاطمہ چل دوبارہ کرنے آں اسی۔ اوہنے فیر کیمرہ پھڑ کے بیٹھنا وچاری نے۔ ایہہ کیمرہ کی، ایہی جیہڑا موبائل، موبائل وی دوسرا والا سی اودوں، اینا اچھا والا موبائل نہیں سی۔ اوہنے فیر بیٹھنا، فیر میں بولنا، فیر میں تھوڑا جیہا غلط کہہ جانا، فیر اسی شروع توں کرنا۔ اینی پتا ہی نہیں سی، یقین منو، کہ اس طرح تسی کٹ کر کے تے اپنا اوہ جوڑ لیندے ہو۔ تے اوہ چیزاں بالکل پتا نہیں سن۔ اس طرح نال نال میں سکھیا۔ فیر ایتھے بیٹھ کے میں لائیو کرنا شروع کیتا۔ بالکل اس جتھے میں بیٹھی ہاں نا، ایتھے میں بیٹھنی ساں، بیڈ دے اوپر سرہانے دی ڈھو لا کے، تے نال میں فیر لائیو اپنا کرنی ساں۔ تے لائیو تے بڑے اچھے میرا ٹائم گزریا۔ میں کنی دفعہ سوچیا کہ میں لائیو شروع کراں دوبارہ، لیکن ایہہ وے کہ فیر اوہ ٹائمنگ دا فرق آ جاندا اے نا، تے فیر نہیں۔ لیکن ایہہ وے کہ اوہناں دناں چ بڑا اچھا میرا دوڑنی ساں اوپر کہ جلدی جا کے میں لائیو کراں۔ دوست آ جاندے سن، اسی گپ شپ کرنے ساں۔ ثمینہ ہوندی سی، سعودیہ توں ثمینہ جوائن کردی ہوندی سی، شگفتہ مینوں اسلام آباد توں کردی ہوندی سی، ماجد جیہڑا وے بحرین توں، اور اسماعیل بیگ صاحب کردے ہوندے سن۔ تے ہور وی دوست سن، اشفاق بورے والا توں جوائن کردا سی، لائبہ کردی سی، تے سب بڑا مزہ آندا سی۔ کچھ اسی جیہڑے مخصوص قسم دے 8-10 لوک سن، اوہ فیر گپ شپ کر، اور اک بندہ اوہناں چوں غائب ہوندا سی نا، تے سانوں فیر بڑا عجیب لگدا سی کہ بھئی اوہ کتھے چلا گیا اج۔ نجیب صاحب ہوندے سن۔ تے پر ایہہ ویکھو، ہن ساریاں یاداں ہی رہ گئیاں نیں، ہن کوئی دوست ہے ہی نہیں اے کہ کوئی، نہ میں کرنی آں، نہ اگر میں کراں لائیو تے فیر شاید مینوں اندازہ ہووے کہ بھئی کوئی آندا وے میرے لائیو تے کہ نہیں آندا، مینوں بالکل اندازہ نہیں۔ پر میں اس کمرے چ آ کے کدی کدی اپنیاں یاداں جیہڑیاں نیں، اپنیاں اوہ کر لینی آں تازہ کہہ لو، تھوڑا جیہا چھڑکا چھڑکو مار لینی آں، جیویں سبزی تے نہیں ترونکاں ماردے پانی دا کہ سبزی نہ بس جاوے، تھوڑی اوہ نہ ہو جاوے گرمی نال۔ اس طرح اسی وی اپنی یاداں تے آ کے، اس کمرے چ آ کے ترونکاں اک مار لینے آں تے اوہناں یاداں وچ کھو جانے آں کہ ایتھے بیٹھ کے دوستاں دے نال گل ہوندی سی۔ بہرحال ایہہ وے کہ زندگی اے، تے زندگی وچ تے بہت سارے مراحل آندے نیں۔ تے میں تہاڈے ساریاں دا شکریہ ادا کرنی آں۔ عظمیٰ دے کمنٹ بڑے زبردست، اور شبیر حسین صاحب نے وی پلاؤ دی بڑی تعریف کیتی میرے۔ اوہناں نے کہیا بھئی پلاؤ بڑا زبردست بنیا۔ میں کہیا بھئی شکریہ، شکریہ، شکریہ۔ کہ میں کوئی ظاہر اے، عظمیٰ نے وی تعریف کیتی، شبیر حسین صاحب نے کمنٹ کیتا بھئی قورمہ، تے اوہ دیکھ کے دوناں تے اوہناں نے کمنٹ کیتا، تے اوہناں دا بہت بہت شکریہ۔ تے میں کوئی، ظاہر اے میرا کوکنگ چینل تے ہے نہیں اے، بس میں اس طرح ہی جو کچھ کرنی آں، بس میں کر دتا۔ میں کہیا چلو پنجابی پلاؤ وے تے کوئی ٹرائی کر لوے گا کوئی اس طرح، کیونکہ عام سادہ پلاؤ جیہڑا وے ایہہ زیادہ پہلے کھادا جاندا سی۔ ہن بریانی اور چائنیز چاول اور فلانے بہت ساری ڈشز آ گئی چاول دے حوالے دے نال، پر اودوں پہلے زمانیاں چ جیہڑا ساڈے نایاب زمانے سن، پلاؤ ہی زیادہ شادیاں تے وی پکدا سی، گھراں چ وی کوئی مہمان آنا وے، کوئی خاص دن اے، کچھ، پلاؤ ہی پکدا ہوندا سی اور زیادہ تر بکرے دا گوشت استعمال ہوندا سی۔ تے اس اوہ فیر جدھر بکرے دے گوشت دا پلاؤ بندا وے، اوہ فیر بھئی بڑا مزے دا لگدا وے۔ تے تسی پسند کیتا، تہاڈا بہت بہت شکریہ۔ مینوں بڑا مشکل وی لگدا اے، یقین منو، کیونکہ میں اک ہتھ نال سٹک پھڑنی ہوندی اے اور اک ہتھ دے نال اوہ کوکنگ والا تہانوں پورا اینگل وی دکھانا ہوندا اے، بڑا مشکل اے۔ پر میں کہیا چلو میں کوئی ایسا نہیں اے، تھوڑا جیہا اپنا دس دینی آں کہ بھئی اس طرح میں وی ہانڈی ہونڈی پکا لینی آں، ایسا نہیں اے کہ مینوں کچھ آندا ہی نہیں اے۔ تے ہانڈی شانڈی پکا لینی آں۔ میں اس دن جو قورمے والی ریسپی بنا رہی سی، یقین منو میں جیویں مرغی ایسا وچ پائی نا، جیہڑی میرینیٹ کیتی سی، اوہ اک دم گھیو اڈیا۔ کیونکہ اگر تسی دونوں ہتھاں نال پاندے ہو پھڑ کے تے فیر ذرا آرام نال اوہنوں کردے ہو، اوہ ایسا کر کے چھٹے اڈ گئے۔ تے اوہ شکر اے کہ بچت ہو گئی، کیونکہ اک ہتھ نال سٹک پھڑ کے کرنا اور کرنا بڑا مشکل اے، بڑا مشکل کم جے جیہڑا میں انجام دینی آں کہ چلو بھئی تھوڑا جیہا اک اپنا ولاگ بن جاوے۔ چلو اسیں جو وی کر رہے آں، جو کھانا بنا رہے آں، کر رہے آں، کھانا تاں اسیں روزانہ ای بناندے آں، کدی دال پکدی اے، کدی سبزی، ایہہ تے روزانہ دی روٹین اے کہ کجھ نہ کجھ پکنا اے۔ بھابی، پیٹ کا سوال ہے بھئی۔ تے اج رات جاگن دی رات سی، 27ویں شب سی، تے خاصی ظاہر اے لوکاں نے عبادت رات چ کیتی اور بڑا، ویسے تے طاق راتاں وچ کدے وی تسیں اس رات نوں تلاش کرو تے اوہ ہوندا وے، پر ایہہ وے کہ جیہڑا 27ویں شب دے حوالے نال خاص طور تے عبادتاں کیتیاں جاندیاں نیں اور کہندے نیں زیادہ علماء دا خیال ایہہ ای اے کہ 27ویں شب جیہڑی اے، اوہ بڑی رات اے۔ بہرحال ایہہ وے کہ اوہ ساریاں راتاں وی اوہدیاں نیں، دن وی اوہدے نیں، تے سب کجھ، سارا ذکر وی اس رب العزت دا وے۔ اسیں اوہدی رحمتاں نوں نہیں شمار کر سکدے۔ اسیں اپنے گناہاں نوں تے شمار کر سکنے آں، چاہے کنے وی اسیں گناہگار آں، فیر وی اوہناں دی گنتی ہیگی اے۔ پر ایہہ وے کہ اوہدیاں رحمتاں بے شمار، ہر وقت اوہدی رحمت دا در کھلیا وے تے اسیں، کی کہندے نیں، منگدے رہنے آں۔ اور انسان منگدا ای چنگا اے۔ اللہ تعالیٰ نوں انسان دی ایہی ادا پسند اے کہ اوہ میرے کولوں منگو۔ اوہناں نوں ساڈے دل دا حال پتہ وے اللہ رب العزت نوں، پر اوہنوں بندے دا گڑگڑانا، بندے دا منگنا پسند اے۔ تے چلو، اسیں وی، ہر کس مسلمان نے کوشش کیتی کہ اسیں، کسے نے نفل پڑھے، کسے نے قرآن پاک پڑھیا، کسے نے تسبیحات کیتیاں۔ بہرحال ایہہ وے کہ ہر کسے نے اپنی استطاعت دے مطابق زور لایا کہ بھئی اسیں کجھ نہ کجھ حاصل کر لئیے۔ تے اسیں وی راتیں زور لایا۔ میں فیر ایہہ وے کوئی چاہ وی فیر پیتی اک دفعہ جاگن واسطے، فیر چاہ پیتی، سحری دے ٹائم چاہ پیتی، پانی پیتا تے بڑا تنگ ہو گئی فیر میں۔ اس بعد فیر ایہہ وے کہ صبح دیر نال نیند آئی۔ اس بعد فیر ایہہ وے کہ ہن اٹھے آں، ہن اپنا کم کاج شروع کیتا وے۔ تے الحمدللہ، الحمدللہ، اللہ تعالیٰ دا لکھ لکھ واری شکر اے کہ روزے بہت اچھے گزرے نیں۔ ہن تے دو بچے نیں روزے۔ اج 27واں روزہ وے، اس توں بعد 28، 29۔ اوہ کہندے نیں 29 تے عید ہو جانی اے۔ چلو دیکھنے آں بھئی 29 تے عید ہوندی اے تے زیادہ خوشی ہوندی اے کہ 29 روزے تے عید ہو جاوے۔ اوئے ہوئے اللہ، اینے سارے خوش ہو جاندے نیں کہ بھئی عید ہو گئی۔ لیکن 30 نوں تے فیر پتہ ای ہوندا اے کہ بھئی عید ہونی ہونی اے۔ تے چلو بھئی میں اج آ گئی، اپنی یاداں شیئر کیتیاں اس کمرے چ۔ تے ایتھے بیٹھ کے اس طرح کر کے اپنے سارا اپنا لائف دا وی یاد کیتا، دوست احباب نوں وی یاد کیتا۔ تے فیر اسیں ملاں گے انشاءاللہ اک نویں گل دے نال۔ گل میری خاصی لمبی ہو جاندی اے جدوں وی میں کرنی آں، تے میں ایہہ کہنی آں میریاں گلاں نہیں مکنیاں تے کدی کدی مک وی جاندیاں نیں۔ تے فیر ہن چلنے آں، فیر انشاءاللہ تہاڈے نال نویں دن دے نال، نویں گل دے نال آواں گے۔ میں نیچوں آندے آندے دوپٹہ ایہی میرے سامنے پیا سی تے میں کڈھ کے لے کے آ گئی تے ایہی لے لیا۔ تے فیر ملنے آں۔ عظمیٰ نے کہیا، "باجی، تہانوں تے دوپٹیاں دا بڑا شوق اے۔" میں کہیا، "ہاں وی، مینوں بڑا شوق اے دوپٹیاں دا۔" میں دوپٹے پہلے بلکہ ہیگا سی میرے کول، بچیاں منگدیاں سن، لیکن جدوں دا میں ایہہ چینل سٹارٹ کیتا نا، میں دوپٹے، فیر میرا ہوندا کہ میں دوپٹہ چینج کر لواں، کوئی لے لواں، کوئی وی مل جائے دوسرے رنگ دا، خاص سپیشل نہیں کہ جیہڑا مل جاندا میں چک کے لے لینی آں۔ لیکن ایہہ مینوں شوق ہے دوپٹیاں دا کہ میں سوٹاں توں علاوہ وی میں ایکسٹرا دوپٹے خریددی رہنی آں۔ تے چلو فیر ہن فیر ملنے آں، دوپٹیاں دی کہانی فیر کسے دن۔ عظمیٰ، میں اک دن تہانوں سارے اپنے دوپٹے دکھاواں گی، جیہڑے میرے سوٹاں توں علاوہ دوپٹے نیں نا، اوہ میں تہانوں دکھاواں گی۔ تے فیر ملنے آں۔ لائبہ نوں، ساریاں نوں جو میں دیکھن والے، کمنٹ کردے نیں، ملائکہ، میں سب دا شکریہ ادا کرنی آں۔ تے فیر اک نویں یاد دے نال اسیں ملنے آں۔ جدوں تک اجازت دیو، اللہ حافظ تے رب راکھا۔